تساں ورگا نبی کوئی نہ آیا یا رسول اللہ تساں ورگا نبی کوئی نہ آیا یا رسول اللہ تہاڈے لئی دو عالم نو سجایا یا رسول اللہ تہاڈے لئی دو عالم نو سجایا یا رسول اللہ تہاڈے مٹھے بولاں نے آقا جی مولیا جگ نو ککھ سواد نہ مصری اندر اتے کھنڈا بھی چکھ ڈٹھیاں اوئے نا ساریاں چیزاں نالو گلا مدنی دیاں مٹھیاں تہاڈے مٹھیاں بولاں نے آقا جی مولیا جگ نو تساں غیران بھی اپنا بنایا یا رسول اللہ تساں غیران بھی اپنا بنایا یا رسول اللہ تسی سردار نبیاں دے تسی محبوب رب دے تسی سردار نبیاں دے تسی محبوب رب دے تساں ورگا کسے رتبہ نہ پایا یا رسول اللہ تساں ورگا کسے رتبہ نہ پایا یا رسول اللہ حشر وچ نات گو اکرم کلندری نو بچا لینا یا رسول اللہ میرے آقا تیرے کرم سے سلامت ہے زندگی تیرا کرم نہیں تو قیامت ہے زندگی حشر وچ نات گو اکرم کلندری نو بچا لینا ہووے کملی دا ایدے تے وسایا یا رسول اللہ ہووے کملی دا ایدے تے وسایا یا رسول